میں آپ ہی پیا کٹا میں آپ ہی پیا کٹا جی میں کرے رب پاک دی تو تے تکلیفہ اٹھامی نائی آئی بیوی سنیاں جا مائی رحمت چانگر ہماریاں سنیاں جا مائی رحمت چانگر ہماریاں رب دے حبیبات تو رب دے حبیبات تو صدقے میں واریاں رب دے حبیبات تو صدقے میں واریاں لے کے طلاقاں چلیاں گئیاں نے ساریاں کھٹیا تے اونا کچھ نہیں تے میں کی کرانگی میں کرانگی خدمت جب تک رب نبھاوے گا میں کرانگی خدمت جب تک رب نبھاوے گا کڈ لوے جان یا آرام عطاوے گا چھڑ کے توانوں جاندی نائی زخماتی حضرت نام نک منہ وٹانگی زخماتی حضرت نام نک منہ وٹانگی رونال پیڑ ہووے جب نال چٹانگی خدمتاں خامدیاں کر کے خدمتاں خامدیاں کر کے جنتاں میں کھٹانگی اے موقع لے آندہ اللہ سائیں اللہ اللہ ایک دن دا ویلے اماں جی رحمت سلام اللہ علیہا محنت مزدوری کرن گئیاں نے بعد وچ نبی نو قضائے حاجت دی ضرورت پیش آ گئی تے آواز دیندے نے رحمت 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 یعنی بیوی نو سدیا اپنی بیوی نو آواز ماری تے اماں جی کول نہیں کتے گئیاں نے محنت مزدوری کرن تے اللہ دے نبی اسمان وال منہ کر کے آندے نے وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ وَأَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ انی مسنی الشیطان بنصب وعذاب اللہ شیطان نے منو چھو لیا ہے اللہ انہیں میرے تے پھوک مار دیتی ہے اللہ منو صحتاں دے دے اللہ تندرستیاں دے دے آواز کی ہوندی ہے ارکز برجلی کا جدہ ایمان یو کبے ارکز برجلی کا ایوب اڈی مار زمین تے توجہ میرے وار رب واسطے عقیدہ بنا لو اپنا دکھان دے ویلے بھی رب دا بوا چھڑنا او بندہ تے ہے ہی ہووے کہ جیڑا دکھ دے ویلے بھی ہو دی اگو سیر چوکدہ نہیں اور آفت جی میں حدیث چے پڑھے ہے حدیث قدسی اللہ آندے نے جدو بندہ میرے سامنے سجدہ کر دے
جیڑا رب نو کردہ او بولے بندہ کی کردہ اجے آواز نہیں آئی کنو کرنا ہے سارے بولو ذرا کنو کرنا ہے اللہ نو اللہ اندے نے جدو بندہ منو کی کردہ سجدہ کردہ اللہ فرمان دے نے میں عرشاں تو تھلے چاتی مارنا اے دا سیر میرے دوں قدمہ دے درمیان وچ ہندہ جدو بندہ سجدے دی حالت وچ ہندہ اللہ فرمان دے نے اے دا سر میرے دوں قدمہ دے درمیان وچ ہندہ اللہ چار قسمہ چک دے نے اللہ آندے نے اپنی عزت دی اپنی بڑائی دی اپنی کبریائی دی اپنے جاہو جلال دی میں رب قسم اٹھا کے اس بات دا اعلان کرنا منو عرشاں تے بیٹھے رب نو شرم ہوندی ہے نہیں سمجھے رب آندے نے دا سر کتھے ویکھ کے کتے قدمہ چے کیڑی حالت وچ جڑا رب نو کردہ او بول لوے کیڑی حالت وچ سجدے دی حالت وچ اللہ آندے نے جدو میں چاتی مارنا اے دا سر میرے دوں سجد قدمہ دے درمیان وچ ہندہ اللہ آندے نے چار قسمہ چکے اجے دا سر میرے سامنے او سجدے وچوں اٹھایا نہیں جاندہ میں دے پہلی زندگی دے گناہ معاف کر دینا وعدہ کرو سجدہ کرنے تے کنوں دعا کر اللہ موت بھی آوے تے سجدے چے آوے اور یارو موت کڈی پیاری موت ہے کہ سجدے چے پیا ہوئے رب دے قدماں چے تے موت آ جائے اور یارو ایمیں دیاں موتاں سعادتاں والیاں ہر کسے نو نصیب ہندیاں نہیں اللہ سانو بھی موت آئے تے ایمان تے آئے تے مولانا گل بڑی پیاری کر دینے مائی رحمت سلام اللہ علیہا اے محنت مزدوری کرن گئیاں نے تے ایوب علیہ السلام نے دعا کی تھی بولو کی دی اگے اللہ اگے اللہ منو صحت دے دے تندرستی دے دے تے واہ ربا اور جے پروانے ہو توجہ ہوئے تے گل کرا اگر توجہ ہوئے تے ایوب علیہ السلام آندے نے اللہ تیری رحمت بڑی وسیع ہے اللہ تیری رحمت جنہوں ایمان ہے جدہ وہ بولے اللہ تیری رحمت بڑی وسیع ہے اللہ اپنی رحمت کال دے تے کون کہنا ہے مولانا حنیف حاجت صاحب قیامت نو تساں گواہی دینی اور لوگوں خطبہ ختم کرنا لوگوں تساں بھی گواہی دینی او بیمار جدر جیڑے گھر وچ نظر مارو جیڑے پاسے نظر مارو تے بیمار نظر آندے نے گھراں دے اندر ہسپتالاں دے اندر توجہ ہووے تے گل کراں اللہ تو منو صحت دے دے ایوب علیہ السلام نے کیا تے میں اپنے انداز وچ کہنا ہونا ہو سکتا ہے رب نو یہی پسند آ جائے اور میرا یقین ہے اللہ دی قسم جے
جے تسی بھی سنو گے تے تو اڈا بھی دل کبے گا عرشاں والیا آ چاہتی مارنا ذرا اللہ وے تیرے منگتے بیٹھے اللہ تیرے درد سوالی بیٹھے اللہ سارے تیرے بوئے دے فقیر بیٹھے ہے وہ کہ نہیں کدے منگتے کدے سوالی کدے فقیر کدے اللہ اے سارے ہی تیرے درد دے اللہ منگتے بیٹھے نہیں اللہ فقیر بیٹھے نہیں اللہ مانگت بیٹھے نہیں عرشہ والیا جیڑی رحمت تو نبی ایوب تے کی تھی نہیں توجہ اللہ جیڑی رحمت تو نبی اور جدہ عقیدہ وہ بول لے ذرا اللہ دی قسم جے میرا یقین جے ہو سکتا ہے رب نو ہی پسند آ جائے اللہ جیڑی رحمت تو نبی ایوب تے کی تھی اللہ جیڑا رحمت دا دریا تو نبی ایوب تے بہایا سبحان اللہ اور جدوں رب دی رحمت یقین پھر آگے اللہ جیڑا رحمت دا دریا تو نبی ایوب تے بہایا فیصلہ بادیا رب دا در مل کے او دا بوا مل کے کلی پا کے چونپڑی پا کے بہ جا اور نکا جی بچہ رو کے ماں کو لو گل منا لیندہ ہے نہ بولے آجے سر مارے آجے او بچہ زید وچ پہ کے رو کے ماں کو لو اپنی گل منوا لیندہ ہے جدا کیدہ او بولو حضرات او تیاں آلے او پترہ آلے او دوترے آلے او پوترے آلے او ذرا بولو بچہ رو کے ماں کو لو اپنی گل منوا لیندہ ہے تے کیا میں توں او تے بوے چے ڈگ کے او دے بوئے تھے ڈگ کے اسی نہیں رب نو منا سکتے بولو تے صحیح اسی نہیں منا سکتے اللہ اے تیرے درد منگتے اللہ تیری کبریائی دی قسمی اللہ لکھ لے انہوں تیرے علاوہ کسے کو لو منگنا آمدائی ہولی بولے آجے ہون اللہ تیرے علاوہ کسے کو لو منگنا آمدائی نہیں تیرا با جیڑا رحمت دا دریا تو نبی ایوب تے بہایا اللہ سونیا ایک ایک بوکو دے بچو سانو بھی دے دے ہولی ہولی اللہ ایک ایک بوک رحمت دا او دے بچو سانو بھی دے دے ربا تیرا کچھ جانے نہیں تینوں کو کاٹا پہنے نہیں اللہ تو تے کون کہنے تے ربا فیکون تے بیماریاں ٹور جانیاں نے ازمیشاں ٹور جانیاں نے اللہ تینوں تیری رحمت دا واسطہ ہی اللہ اے جنہیں بھی آئے نے اینا وچو کسے دا کوئی چھوٹا جے کوئی بڑا اللہ کارویٹ یا ہسپتال وچ اللہ جتھے بھی بیمار ہے اللہ جیڑی رحمت نبی ایوب تے کی تھی اللہ اس رحمت وچو ایک ایک بوکونا نمی عطا کر اللہ تیری کبریائی دی قسمی
اللہ تیرے بوے تے مر جائیں گے لیکن تیرا بوا نہیں چھٹاں گے. آکھو انشاءاللہ. اللہ تیرا بوا نہیں چھٹاں گے. تے ربا ایک گل ہور اللہ تیرے کولو لے کے چھٹاں گے. جدا یقین وہ بولے گا ربا تیرے کولو لے کے نہیں دے یقین. یقین تو وانا اللہ تو کیڑا کسے کولو پوچھنا ہے, تو کیڑا کسے نہ مشورہ کرنا ہے, یا تو کسے کولو صلاح لینی, یا تینو کسے نے کہنا ہے. اللہ نہ کو تینو روک سکدا, نہ کو تینو پوچھ سکدا. اللہ نہ کو تیرے تے سوال کر سکدا. تے ربا یا کہہ, اے لفظ ذرا غور کرے آج, یا ربا کہہ کہ تیرے کولو رحمت مک گئی ہے. اور پروانی ہو جے توجہ ہووے تے ربا یا کہہ تیرے کولو رحمت مک گئی ہے. اور بولو مک گئی ہے, نہیں بولے اجے. جدا یقین گج کے بولے رب کولو رحمت مکی شفاما مکیاں تے اللہ پھر رحم کر دے. ہاں اپنے منگتے آتے اللہ پھر رحم کر دے. آمین. اللہ رحم کر دے, عرشہ والیا رحم کر دے. اما رحمت گئیاں نے کم کر, اللہ نے کیا میرے ایوب ارکز بھی رجلی کا حاذا مغتسل بارد و شراب. اڈی مار زمین تے فیصلہ بادیو توجہ رب واسطے. آکھے اللہ 18 سال ننگے نے اڈیاں مار دے. کنے سال؟ اللہ 18 سال ننگے نے اڈیاں مار دیا. تے جواب کی ہوندہ ہے ایوب اگے اڈیاں مار دا رہے ہیں اپنی مرضی نال, اپنی مرضی نال. آج ساٹھے حکم نہ مار. واہ میری ستی قوم, اللہ تو انو جگاوے. ایوب آج جڈی مار میرے حکم نال, رب دے حکم نال لڈی ماری, چشمہ پھٹیا پانی دا. فرمایا پی بھی لے تے نہ بھی لے. اللہ کی ہوئے گا؟ فرمایا نامیں گا تے باہر دیاں بیماریاں ختم, پیویں گا تے اندر دیاں ختم. اور پروانے ہو دسو یہ رحمت کی دی ہے اللہ دی. تے میں تفسیر دیاں کتاباں چ پڑھیا ہے اللہ نے نا جنت وچوں سبز ریشمی حلا جلا یعنی لباس کل دیتا. اللہ دے نبی پاک کے بہ گئے, اللہ نے صحتاں دے دیتیاں. تے مائی رحمت اپنے ٹائم تے آئیاں نے تے آکے پرا کھلو گئیاں. تے آندیاں نے وے اللہ والیا کتے ایتھے میرا خامد نہیں ہوئے کیا, وے اللہ والیا کتے میرا ایوب نہیں ہوئے کیا. واہ شیخ القرآن, اللہ تیری قبر منفر. وے اللہ والیا کتے میرا خامد نہیں ہوئے کیا. تے مائی نو پتہ لگا نہیں. تے حضرت ایوب آندے نے رحمت میں ہی ایوب ہاں. تے دل تے گل لگی تے آندیاں نے وے اللہ والیا
جیڑا گئی دکھی ہووے او دے نال مذاق نہیں کری دے، اودنوں مذاق نہیں کری دے۔ حضرت ایوب فرماندے نے نی رحمت ذرا پردہ ہٹا کے وے کرشاں والے نے سیتاں عطا کر دیتیاں نے۔ سارے بولو سیت کنے دیتی؟ اللہ نے۔ اللہ نے سیت بھی دے دیتی۔ تے میں تفسیر دیاں کتاباں چ پڑھیا ہے اللہ نے اسمانہ تو نا سونے دیاں ٹڈیاں دی بارش پا دیتی۔ اے ٹڈیاں سمجھ دیو جیڑیاں کپڑے ٹوک دیاں نے۔ بزرگاں نو پتہ ہے، نوجواناں نو پتہ ہو بھئی نہ ہوئے، بزرگاں نو پتہ ہے جیڑیاں کپڑے ٹوک دیاں اللہ نے سونے دیاں ٹڈیاں دی بارش پائی۔ تے حضرت ایوب فرماندے نے رحمت نی جلدی کر جھاڑو پھاڑے انہاں نو کٹھیاں کر، انہاں نو کٹھیاں کر۔ اماں جی نے جھاڑو پھڑیا تے انہاں نو کٹھیاں کر لگ پئیاں۔ اللہ آسمانہ تے مسکرا پے اور تسی بھی مسکرا پو رب دی سنت ادا ہو جائے۔ اللہ عرشاں تے مسکرا پے۔ ایوب لالچی نکلے ہیں کی آکھے ایوب لالچی نکلے ہیں؟ نہیں اللہ لالچی نہیں نکلیا، تیری رحمت اکٹھی پیا کرنا۔ اللہ اللہ ایک گل رہ نہ جائے عقیدے دی سن لو۔ اماں جی ایک دن کام تو واپس آ رہیاں تے راہ چے شیطان ملیا ایک بابے دی شکل چے۔ بولیا جے کی دی شکل چے؟ بابے دی۔ تے آندہ رحمت اپنے خامد نو جا کے کہے کہ فلاں جگہ تی ایک بوتے اوتے چڑھاوا چڑھاوے تی انہوں شفا مل جائے گی۔ اور لوگوں رب دا واسطہ جے اللہ دی قسم جے وابی سنی دی گل نہیں، گل عقیدے دیئے۔ آج تساں بھی سنیا ہوئے گا کئی بیبیاں نو آندیاں نے نی فلانی قبر تے جھاڑو رکھیا، بوکر رکھیا، مانجا رکھیا۔ ایمان نہ دسیا جی ایک گل سنن چاہوں دیئے کئی بیبیاں آندیاں نے فلانی جگہ تے جا کے جھاڑو پھیریا، بوکر پھیریا تے شفا ہو جائے گی۔ اے مشورہ دیتا شیطان نے کنو مائی رحمت نو کہ خامد نو کہہ چڑھاوا چڑھاوے، اے بوکراں پھیرنیاں مانجے پھیرنی یہ بھی چڑھاوے نے۔ اللہ سانو بچا کے رکھے، اللہ شیطان دے حربیاں کو لو بچا کے رکھے۔ اماں جی نے آکے اومیں گل کر دیتی حضرت ایوب نال کہ انج ایک بابا ملیا سی تے اے گل آندہ سی۔ آفت جی میں تے حدیث پڑھیا ہے شیطان جدو ہر پاسیوں ناکام ہو جاندہ ہے نا بندے نو پھسان ویٹ پھر عورت دے ذریعے بندے نو گمراہ کرتا ہے، کیونکہ عورت شیطان دے جال وچ چھیتی ہوندی۔ اماں جی نے آکے اومیں گل کر دی تھی تے حضرت ایوب فرماندے نے رحمت او بائیمان تیرے وڑی بھی پھیرا مار گیا۔ اگلی گل سنوانی جے آکھے اللہ منو صحت دے وے، اللہ منو صحت دے وے تے میں تندرست ہو کے تینوں 100 درہ ماراں گا۔ کننا بولو 100 درہ ماراں گا تے آج دی نہیں سی، اور بولو پروانے ہو آج دی نہیں سی، اے نبیاں دی جد وچوں سی، نبیاں دے کرانیاں جو سی۔ اماں جی آندیاں نے اللہ دے نبی جی اللہ صحت دے وے تے 1000 مار لیا، جدو تندرستی ملی
ایک دن بیٹھے نا حضرت ایوب فرماندے نے رحمت کو گل یاد ہی تو یاد ہے کہ بھول گئے ہو نہیں رحمت کو گل یاد ہی کیڑی آواز آئے ذرا نہیں رحمت کو گل یاد ہی اج دی ہوندی تے آندی مینوں اینے سال ہو گئے نے نال مردیاں تانوں اجے بھی یاد ہے آکھیا رحمت کو گل یاد ہی آکھیا یاد ہے عرشہ تو آواز آئی جبریل اور جلدی کر میرا قرآن لے جا یعنی میرا فرمان لے جا تے جا کے نبی نو روک دے کتے نبی یہ کام کرنا پوے اللہ کی جا کے آکھاں وَخُذْ بِيَدِكَ زِغْسًا فَاضْرِبْ بِهِ وَلَا تَحْنَثْ إِنَّا وَجَدْنَاهُ صَابِرًا نِعْمَ الْعَبْدِ إِنَّهُ أَوَّابٌ اے میرے ایوب ایک بوکر للہ جدے 100 تنکے ہون 100 تنکے ہون تے اینج کر کے کھلار لے میرے وال ویکھو ذرا اینج کر کے کھلار لے تے وہ بوکر لے کے نا تے رحمت دے جسم دے نال لا کے پچھے کر لے زور نال بھی نہیں مارنی اینج نال ٹچ کر کے پچھے کر لے تیری قسم پوری ہو جائے انہوں فرما برداری دا اجر مل جائے اے سارا فضل کی دے ساریاں رحمتہ کی دیاں نے اللہ دیاں نے تیسا لینی او دے کولوں نے انشاءاللہ اللہ منو تو انو اپنی رحمت دے نال اللہ جے کوئی بیمار ہے اللہ جے کوئی بے اولاد ہے اللہ جے کو کاروبار دے مسئلے جے پریشان ہے اللہ جے کو مقروض ہے اللہ اپنی رحمت نال سارے معاملات درست فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین